پہاڑی زبان میں اپڈیٹ سنیے۔ بھارت مقبوضہ جموں کشمیر وچ جعلی مقابلہ وچ ماورا عدالت قتل عام دے ذریعے کشمیری عوام دی نسل کشی وچ مصروف ہے۔ ظالمانہ قوانین دی آڑ وچ بھارتی فوجی ہر دیہڑے دی بنیاد دے اوتے کشمیریاں دا قتل عام کر رہے ہیں اور گرفتاریاں، تشدد اور تذلیل دا نشانہ بنا رہے ہیں۔ اپنی منصوبہ بند نسل کشی پالیسی دے تحت شفاق اور دہشت گرد بھارتی فوجیاں سن 17 نومبر کو سمنو، کولگام اور بدل رجوری اضلاع وچ 6 کشمیری نوجوانوں کو شہید کیتا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ اکتوبر دے مہینے وچ بھارتی فوجیاں سن 17 کشمیری نوجوانوں کو شہید کیتا۔ جموں کشمیر وچ 5 اگست 2019 تھے کہن کے ہون تک صفاق بھارتی فوجیاں دے ہتھوں 826 دے زیادہ کشمیری شہید ہوئے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ پچھلے 34 سالاں تھے 96,269 کشمیری بھارتی گولیاں دا نشانہ بنے ہیں۔ مودی حکومت منظم طریقے سے کشمیری نوجوانوں کو ماورا عدالت قتل دے ذریعے نشانہ بنانے دے منصوبے دے اوتے تلی ہوئی ہے۔ جد تھے RSS تے وابستہ RR سوائن سن مقبوضہ جموں کشمیر پولیس چیف دا عہدہ سنبھالیا ہے۔ کشمیری عوام دے خلاف ظالمانہ کریک ڈاؤن وچ بڑی حد تک بادھا ہویا ہے۔ ہندوتوا دے متاثر RR سوائن سن مقبوضہ جموں کشمیر پولیس دی باغ ڈور کے سنبھالی ہے کہ کشمیری عوام دے گھراں دے اوتے چھاپاں دے وچکار بڑے پیمانے دے اوتے گرفتاریاں ہر دیہڑے دا وتیرا بن گیا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تناسب کو بٹانے دے ناپاک منصوبے دے تحت کشمیری عوام دا بے دریغ قتل عام کیتا جا رہا ہے۔ انہاں دے گھراں اور زمیناں تے بے دخل کیتا جا رہا ہے۔ 5 اگست 2019 دے غیر قانونی اقدامات کے بعد بھارت سن ماورا عدالت قتل دے ذریعے مقبوضہ جموں کشمیر وچ آبادیاتی تناسب کو بٹانے دے عمل وچ بہت زیادہ بادھا کیتا ہے۔ بھارتی فوجی اس سے پہلا بھی مقبوضہ جموں کشمیر وچ کافی مرتبہ قتل عام کر چکے ہیں۔ مقبوضہ جموں کشمیر وچ ہر دیہڑے قتل عام، منمانی گرفتاریاں اور جائیداد و املاک ضبط کرنے دا مقصد آزادی پسند کشمیری عوام کو خوفزدہ اور تحریک آزادی کشمیر سے دور رکھنا ہے۔ مقبوضہ جموں کشمیر وچ مودی دے اقدامات کو نسل کشی، انسانیت کے خلاف جرائم اور بین الاقوامی قانون دے مطابق جنگی جرائم تھے جوڑیا جا سکتا ہے۔ کشمیری عوام دے بے رحمانہ قتل عام دے اوتے دنیا قد تک مجرمانہ خاموشی اختیار کر کے رکھ سی۔ اقوام متحدہ کشمیری عوام کو بھارتی جارحیت تے بچانے دے واسطے عملی اقدامات کرے۔